شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما بسم الله الرحمن الرحيم وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَى صِرَاطٍ مُّسْتَقِيمٍ سامعین محترم، اللہ جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں اس مالک الملک ذوالجلال والاکرام مولا کل کائنات رب العالمین دی توفیق نال 25واں پارہ سورہ الشورى شورا سورت دی آخری تو پہلی آیت میں اس وقت تواڈے سامنے تلاوت کی تھی۔ الحمدللہ چھورا والا پنڈ نو ضلع گجرات اور ضلع منڈی بہاؤالدین دے اندر ایک تو اہل حدیثاں دا پنڈ ہون دا اعزاز ہے الحمدللہ، اور دوسرا فی الوقت ان دو ضلعوں دے اندر کوئی پنڈ ایسا نہیں جہدے اندر اللہ دے فضل و کرم نال پنڈ دے اتنے علماء کرام ہون جتنے الحمدللہ اس وقت تواڈے پنڈ چھوراں والا دے علماء کرام نے۔ اللہ زندگیاں دراز فرمائے، سارے آخلو والا۔ میرا خیال ہے کہ تسی اج نا ٹائم پاس نہیں کر دے، علماء کرام واسطے ویسے بھی دعا کردے رہنا چاہیے۔ کیوں بھائی؟ اس واسطے کہ حدیث پاک دے اندر عالم دین ستا ہوندا ہے نا، آسمان اندر جتنی مخلوق ہے تے زمین اندر جتنی مخلوق ہے، حتیٰ کہ کیڑیاں اپنے بلاں دے اندر، مچھلیاں پانی دیاں تہواں دے اندر، غرضے کے 14 طبق دی ساری مخلوق ایک دعا کر رہی ہوندی ہے۔ یہ حدیث پاک ہے سونے پیغمبر دی جڑی میں تواڈے سامنے بیان کر رہا۔ دعا کی کر رہی ہوندی ہے؟ یا اللہ اے عالم دین ہے، تیرے دین دا عالم ہے ستا ہے تے ایدے گناہاں نو معاف کر دے۔ نہیں سمجھے کیوں جی علماء اکرام؟ لَيَسْتَغْفِرُ لَهُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، آسمان تے زمین اندر جتنیاں اللہ دیاں مخلوقاں نے، عالم دین ستا بھی ہوئے تو دے واسطے دعاواں کر رہی ہوندیاں نے، یا اللہ دے گناہ معاف کر دے۔ تے اے اعزاز اللہ دے فضل و کرم نال تواڈے پنڈ نو حاصل ہے کہ دے اندر کثیر تعداد نال علماء نے۔
میں دو دعاواں کرنا، اللہ سارے علماء نو عالم با عمل بنائے تے اللہ انہاں دیاں علم دے عمل تے برکت نال زندگیاں دراز فرمائے۔ تیسری نال دعا کر دئیے یا اللہ انہاں کو اپنے دین دا بہت زیادہ کم لے لے۔ میں یہ بھی چاہنا کہ جس طرح الحمدللہ حفاظ دا یہ شہر بن گیا، پنڈ بن گیا ہے، علماء دا یہ پنڈ بن گیا ہے، ایتھے ایک جاندار جہا شاندار جہا مدرسہ بھی ہونا چاہیے جہدے وچ علماء بنن۔ ایتھوں جانے ہاں ساڈے تے احسان جہلم والیاں دے کہ انہاں دے مدرسے اندر پڑھنے ہاں، ایتھوں جانے ہاں جہلم، سرگودا، لاہور، دیگر مدارس دے اندر، یہ انہاں دے احسان نے ساڈے تے کدی یہ احسان لان دی بھی کوشش کر دئیے کہ اس پنڈ دے اندر ایک جاندار جہا مدرسہ ہوئے جہدے اندر ہر سال کئی تعداد دے اندر، دائیاں دی تعداد دے اندر علماء کرام فارغ ہون تے عالم بن کے جان۔ کم از کم میں یہ بھی دعا کر دینا، تسی آمین کہہ دیو، اس میرے رب اگے کوئی مشکل نہیں، اللہ ایڈا جاندار تے شاندار ساڈے پنڈ نو ایک مدرسہ بھی دے دے۔ نہیں تواڈی آمین تے نہیں وہی کام کرے گی، جس حساب نال تسی آمینہ دیو نا، یہ تو اوکھا کام لگتا ہے پیا۔ بہرحال چلو بھائی تواڈی مرضی ہے، تواڈا نہیں دل ہونا کھورے کنے کو تسی مولویاں تو اکے ہو، جیڑا کہ مولویاں دے حق اندر میں چار دعاواں کی شروع کر بیٹھا، تسی تے غصہ ہی کر گئے۔ تو جو ہے پھر گل شروع کریے کہ بھی رہن دئیے؟ اچھا چلو جی، آندے نے گل شروع کرو، یہ بھی ایک دو بندے ہیں آکھیا انہاں دے منہ نو صحیح، چلو پھر دوجے برداشت کری چلو۔ اللہ تواڈیاں زندگیاں دراز فرمائے، اللہ تواڈے بال بچے دی خیر کرے، اللہ تواڈے مالو جان وچ برکت فرمائے، اللہ تواڈے بال ڈنگر وچھے دے اندر، پیلی بننے دے اندر برکت فرمائے۔ ہون آئی آمین، ہیں سبحان اللہ سبحان اللہ۔ اور قسم کھا کے کہنا تسی علماء واسطے دعا کرو نہ کرو، ساری کائنات دی ہر شے بھی دعا کر دیئے تے علماء بھی تواڈے واسطے اٹھ کے دعاواں منگ دے جے۔ اے صرف علماء ہی نہیں کر دے، حضرات صحابہ اکرام دا بھی عمل سی۔ میں پڑھ رہا سا تفسیر دے اندر، حضرت عمر بن خطاب دے دور دے اندر ایک بندہ مسلمان ہے سی تے شام دے علاقے دا سی، مسلمان سی، ہے زمیندار سی، جٹ چودھری سی۔ وہ کچھ دیر ہر سال آیا کرے مدینے، شام تو مدینے آیا کرے، کچھ دیر ہو گئی آیا نہ۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ نے پتہ کرایا تو پتہ لگا وہ چودھری تے شراباں پین لگ گیا، وہ چودھری تے دین تو پیچھے ہٹی جا رہا ہے، بڑا بے عمل ہو گیا ہے۔ حضرت فاروق اعظم نے نا ایک خط لکھیا، ایک چٹھی لکھی تے چٹھی لکھ کے نا اس چٹھی تے گل لکھی، غافر الذنب وقابل التوب شدید العقاب ذی الطول لا الہ الا هو الیہ المصیر۔ اے کلمہ اتھے لکھ دیتا، اے چودھری بگڑ گیا، اللہ نال ناراض ہو گیا، رب تو دور ہو گیا، نہ رب نال صلح کر لے، او تے ایڈا غفور الرحیم رب ہے، پوری زندگی دی گناہ دی سیاہ ڈیری لے کے انج کر کے او دے سامنے آہ دے وے نا، مولا میں آ گیا تیرے در تے، مینوں معاف کر دے۔ او ندامت شرمندگی والی گل بھی نہیں کردا، اے بھی نہیں کردا جویں ایتھے کوئی بھین بھرا ناراض ہویا ہوئے تے او دے نال راضی بھی ہو جائیے نا تے بعد چوں بھی مینے تے تانے ماردا ہے۔ رب کدی مینا تے تانا بھی نہیں ماریا، زندگی دے پچھلے سارے دے سارے ہی مٹا کے رکھ دیندا ہے، بلکہ مٹاندا نہیں۔ قرآن جے الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ اللہ رب العالمین نے فرمایا جے چنگی طرح صحیح دلوں خالص ہو کے مخلص ہو کے آ کے میرے نال سلو کر لیں گا نا، میں پچھلے مٹاواں گئی نہیں بلکہ پچھلیاں سارے گناہاں نو نیکیاں بڑھا کے تیرے نامہ اعمال اندر لکھ دیاں۔ ایتھے او رب ہے۔ اس واسطے میرے دوستوں تے بزرگوں، میں جڑی بات کرنی سی اس مجلس دے اندر، اے قرآن دی مجلس ہے، اے حدیث دی مجلس ہے، اے اللہ دے دین دی مجلس ہے، اور بچیاں دے سالانہ امتحان دے نتائج دے موقع تے مجلس قائم کیتی گئی ہے۔ ایک قرآن پڑھن والیاں واسطے مجلس ہے تے گل اج اللہ دے قرآن دی کرنی ہے۔ اس واسطے ذرا توجہ نال تسی میری بات نو سن دے جانا۔
قرآن اللہ دی او کتاب ہے، قرآن اللہ دا او کلام ہے۔ میرے دوستو تے بزرگو، اے دے پڑھنے والا جڑا اینو پڑھدا ہے، حفظ کر لیندا ہے، یاد کر لیندا ہے، میرے تے تواڈے پاک پیغمبر سونے نبی نے اے فرما دیتا ہے، آقا فرماتے نے اگر او کل قیامت والے دن جدو اللہ دے حضور پیش ہوئے گا، اگر او دے خاندان دے 10 ایسے افراد جڑے 10 بندیاں تے جہنم واجب ہو چکی ہوئے گی نا، جہنم واجب ہو چکی ہوئے گی، رب حافظ قرآن نو اے عظمت دین گے، او سفارش کر کے انہاں نو اپنے نال جنت وچ لے جائے گا۔ اے حافظ قرآن نو اللہ تعالیٰ دی ذات نے شان اور عظمت عطا کرنی۔ میرے دوستو تے بزرگو، حافظ قرآن صرف حافظ قرآن ہی نہیں جڑا حفظ کرن والا ہے، اے دے پیچھے وہ تسی ہونی سن رہے سی نا مولانا افضال صاحب کو شعریہ کلام نعتیہ کلام سن رہے سی، جناب منظوم کلام تسی سن رہے سی، باپ دی عظمت اور باپ دی شان دے اندر باپ اپنے سر تے دابڑے چک کے بچے پڑھا لیندا ہے۔ میرے دوستو تے بزرگو، کیا اس باپ نو کچھ نہیں ملے گا؟ کیا اس والدہ نو کچھ نہیں ملے گا؟ ہاں ہاں، میرے پاک پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا، اے دے ابو نو اے دی امی نو ایک نورانی تاج پہنایا جائے گا، جس تاج دی روشنی سورج دی روشنی نالوں بھی زیادہ ہوئے گی۔ ریشم دے سبز رنگ دے 2 ہلے 2 سوٹ دی ماں تے دے باپ نو اللہ تعالیٰ عطا کرن گے، جڑے محنت نال پڑھا رہے ہو نا۔ کئی تے کہہ دیندے نا یتیماں دے پڑھ دے، یتیماں دے بچے پڑھ دے، ماڑیاں دے پڑھ دے، غریباں دے پڑھ دے، کئی لوگ تے یہ بات کہہ دیندے نا۔ تے میں گزارش کراں میرے دوستو تے بزرگو، بھاویں کوئی یتیماں دا پڑھے تے بھاویں بادشاہ دا پڑھے، جن نے قرآن پڑھنا ہے عظمت انہوں ملنی جے، جن نے قرآن پڑھنا ہے شان انہوں ملنی جے۔ اس واسطے آؤ اس قرآن دی شان اور صاحب قرآن دی، قرآن پڑھنے والے دی شان بڑی جے، عظمت بڑی جے، مقام بڑا جے۔ اللہ نے حافظ قرآن نو جڑی عزت عظمت تے شان دینی ہے، او تے ایک پاسے رہی آ جڑی اللہ دی کتاب پڑھ دیو نا، نال نال تہاڈی بھی گل کری چلیے نا، او پاویں عام بندہ پڑھے، پاویں قاری صاحب پڑھن، عالم دین پڑھن، حافظ قرآن پڑھے، جڑا قرآن پڑھنے والا ہے، میرے پیغمبر نے فرمایا ان القرآن شافع و مشفع و ماہل مصدق، فرمایا لوگوں قرآن سفارش کرنے والا بھی ہے، ایدی سفارش مننی بھی جائے گی۔ تے قرآن ایسی اللہ دی کتاب ہے، قیامت والے دن جھگڑا کر کے اپنے پڑھن والے دے بارے جھگڑا کر کے بخشوا کے اپنے نال جنت لے جائے گا۔ یہ قرآن جھگڑے گا، ایتھے بڑیاں بڑیاں گلاں سن دے جے، بڑے بڑے آندے نے فلانا جھگڑا کرے گا، فلاں کرے گا، فلاں کرے گا، اے سارے مفروضے نے، اے بنائیاں لوگاں دیاں باتاں نے۔ یاد رکھیے حقیقت ہے اے قرآن جے جس نے میرے تواڈے بارے جھگڑا کرنا ہے، تے یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے جنہاں سر سجدے دے اندر سٹ دینا ہے تے لمبا سجدہ کرنا ہے، تے میرے سونے رب نے فرمانا ہے ارفع راسک سلطوتا یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنا سر اٹھاؤ، اشفا تو شفا، سفارش کرو میں سفارش منی جاواں گا، سلطوتا تسی سوال کیتی جاؤ میں تہاڈا سوال قبول کراں گا۔ اے نبی پاک نے کرنا جے تے یا قرآن نے کرنا جے۔ اس واسطے آئیے پیغمبر دی تابعہ داری کیجئے، آئیے قرآن دی تابعہ داری کیجئے، اللہ دا حکم جے فتبعوہ، اس دی تابعہ داری کیجئے، اس دے احکام نو مانیے۔ جڑا من لے گا قرآن ہوتی سفارش ہی نہیں کرے گا بلکہ چگڑ کے انہوں جنت لے جائے گا۔ تو نبی پاک نے فرمایا جن نے قرآن نو اپنا امام بنا لیا قرآن انہوں جنت لے جائے گا، تے جن نے قرآن نو کنڈ کر دیتی قرآن انہوں جہنم دی طرف ہک دے گا۔ کنڈ کنوں آندے ہو بھئی؟ اے ہن میں کھلوتا پیچھے قرآن ہوئے، کئی لوگوں نے اس نو کنڈ سمجھا ہے۔ یقیناً قرآن دا ادب ہے کرو، لیکن قرآن نو اصل کنڈ ہے بے نمازی دی، قرآن نو اصل کنڈ ہے بے روزے دی، قرآن نو اصل کنڈ ہے اس شخص دی جدی ساری زندگی لنگ گئی لکھاں دے اندر کھیل رہا ہے، اج تک توفیق نہیں ہوئی حج دی، اج تک توفیق نہیں عمرے دی ہوئی، اور ایدے نال نال اس بندے نے جناب اپنے مال دی زکاة کدی نہیں دیتی، اپنی کنک منجی دے وچوں عشر کدی نہیں دیتا۔ اے جے قرآن نو کنڈ کرنے والا۔ اللہ اکبر، اے قرآن اللہ دا کلام جے، فرمایا وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ۔
فرمایا وا ان احدم من المشرکین استجارک فاجرہ، مسیتے کوئی آ جائے، یہودی آ جائے، عیسائی آ جائے، ہندو آ جائے، سکھ آ جائے، کوئی غیر مسلم آ جائے، مسیتے آن تو روکنا نہیں۔ اگر انہوں دا داخلہ بند ہے بیت اللہ دے اندر بند ہے، اگر انہوں دا داخلہ بند ہے مسجد نبوی دے اندر بند ہے، مسیتے آئے نو روکنا نہیں۔ کادے واسطے؟ انہوں بٹھاؤ، چائے پانی پلاؤ، انہوں جناب پورا دا پورا احترام دیو، انہوں پتہ لگے کہ اسلام جو مذہب ہے یہ بڑا انسانیت دا احترام کرنے والا ہے۔ تے مسیتے بٹھان دا خاص طور تے کی فائدہ ہوئے گا؟ حتی یسمع کلام اللہ، اللہ دا کلام سنے۔ قرآن اللہ دا کلام ہے۔ اور ایک نے سنیا سی جنہوں صحابہ نے پھڑ کے آندا، جدا نام سمامہ بن اسال سی، میرے پیغمبر نے آکھے انہوں تھم نال بند دیو، بند دیتا تے جدوں میرے پیغمبر نے پوچھنا تے انہیں کہنا تم ہی نہیں چنگا لگدا تے مدینہ بھی مینوں چنگا نہیں لگدا، نعوذ باللہ من ذالک۔ میرے سونے نبی نو منہ تے ہی انہیں کہہ دینا۔ چودھری سی نا تے چودھری دی آکڑ چھیتی نہیں جاندی، کیوں چودھری ہو؟ چودھری تو پھر چودھری ہوندا ہے نا، چودھری پھر چھیتی نہیں ٹھیندا، لیکن وہ چودھری ٹہ گیا ساجے ٹھا دے تے رب دا قرآن ٹھا دے، اونج نہیں جے چودھری ٹٹ دے، اللہ کرے اے ساڈے چودھری بھی قرآن سننا شروع کر دیں۔ جمعہ ویلے نال پڑھیا کرو، واز جلسے دیاں مجلساں دے اندر آیا کرو، درس سنیا کرو، قرآن سنو، انہیں کئیاں دی زندگی نو بدلیا جے۔ آسمامہ بن اسال جے میرے پیغمبر دے منہ تے کہن دیا ہے، میرے پیغمبر نو کڑویاں سنان دیا ہے، لیکن میرے پیغمبر نے اودے نال کوئی گل نہیں کیتی۔ مغرب پڑھائی، عشاء پڑھائی، فجر پڑھائی، قرآن سنتا رہا۔ آپ نے فرمایا اس نو کھول دیو، او دے بازو کھول دیتے گئے، انہوں آزاد کر دیتا گیا۔ باہر جا کے نا مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ دی بولی اندر ترجمہ کراں، سامنے ایک جناب باغ سی، اوتھے چھپڑی سی، چھپڑی جنا کے پھر مسیتے آ گیا۔ ایک چشمہ سی، چشمے چ نہایا تے پھر مسیتے آ گیا۔ آ کے نبی پاک نے فرمایا سمامہ تینوں تے اسی چھڑ دیتا ہے۔ فرمایا محبوبہ ہتھاں دیاں بیڑیاں کھول دیتیاں جے، دل جکڑ لیا جے۔ تے کیویں جکڑیا سی؟ وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ ثُمَّ أَبْلِغْهُ مَأْمَنَهُ ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْلَمُونَ۔ اللہ دا قرآن کہندا ہے اگر کوئی مشرک وہ آ جائے مسجد دے اندر آ جائے تو انہوں جگہ دے دیو، او آ کے مسجد دے اندر کلام اللہ سنے، اللہ دی کلام سنے۔ کیڑی اللہ دی کلام جدے بارے میرا رب کدی کہے وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ صِدْقًا وَعَدْلًا لَا مُبَدِّلَ لِكَلِمَاتِهِ۔ فرمایا ہوئے لوگوں تواڈے رب دی جڑی بات ہے عدل تے انصاف تے سچ والی بات پوری ہو گئی۔ لا مبدل لکلماتہ، تواڈے رب دی کلام بدل سکدی؟ بولو بولو، رب دی کلام بدل سکدی؟ اچھا بھئی میں ایک گل کرن لگا، ذرا دھیان نال سنیا جے۔ جڑی آیت میں پڑھی ہے نا 8ویں سپارے دے پہلے صفحے تے، پوری توجہ نال سنیا جے میری گل ہے، یہ گل بڑی اہم ہے۔ تسی انٹرنیٹ دی دنیا دے اندر نوجوانوں خاص طور تے غرق ہونے والے ہو۔ ایک عیسائی نے مینوں یہ بات آکھی، عیسائی دے نال میری بات ہوئی تے عیسائی نے مینوں بات آکھی، اس آکھیا تسی آندے ہو تورات بدل گئی، انجیل بدل گئی، تہاڈا قرآن کہندا ہے نہیں بدلی۔ میں کہیا بھائی ساڈا قرآن تے کہندا بدل گئی، آندا قرآن مجید سورہ الانعام اور 8واں پارہ، 8ویں سپارے دا پہلا پیج دا کہ جا کے ویکھو، قرآن کہندا ہے وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ صِدْقًا وَعَدْلًا لَا مُبَدِّلَ لِكَلِمَاتِهِ، لا مبدل لکلماتہ، اللہ دی کلام نہیں بدل سکتی۔ نالے تسی مسلمان آندے جے قرآن اللہ دی کلام ہے، نالے تسی مسلمان آندے جے تورات انجیل اللہ دی کلام ہے، نالے آندے ہو کلام بدل گئی۔ ویکھو قرآن آندہ نہیں بدل گئی، مسلمانوں تسی آکھی جاندے ہو، بے کی جواب دیو گے انہوں؟ اے عیسائی کہہ رہا ہے مطالعہ عیسائی دا، قرآن ساڈا تے قرآن ساڈا ہے۔ ایتھے کسے مسلمان کو پوچھ لو، میرے کسے جوان کو پوچھ لو، اللہ دی قسم انٹرنیٹ دی دنیا ہے، میں خود سنیا ساڑھے مسلمان بچے MMA یعنی ماسٹر مکمل ڈبل ماسٹر بھی کر گئے نے، کسے نو پوچھ لو خلفائے راشدین دے نام تک نہیں آندے، انٹرنیٹ دی دنیا اندر تسی بھی سنیا ہوئے گا۔ نبی کتنے آئے، کسے ایک نبی دا نام دس دیو،
नबियां दे नाम ना आए। ये साडी मुसलमानां दी हालत है। ते ईसाई की कहंदा तुहाडा कुरान 8वां पारा सूरह अनाम फलाना सफा फलानी आयत फलां जगह ते लिखिया है अल्लाह दी कलाम नहीं बदल सकती। तुसीं आंदे हो तौरात बदल गई, तुसीं आंदे हो इंजील बदल गई। मैं क्या सुने इसे कुरान ने आख्या है कि ना तौरात असली हालत के अंदर मौजूद है, ना इंजील असली हालत के अंदर मौजूद है। यहूदियां ने ते ईसाइयां ने भाई ये गले नूं बड़ा पै रहा, मेरा गला गले नूं ना पैना चाहिए, नहीं पैना चाहिए, मेरे गले नूं ये बहुत ज़्यादा खिंच रहा। हालांकि एडा गला मेरा कच्चा नहीं अल्हम्दुलिल्लाह। पिछा रहना तो मैनू नहीं समझ आती कि मैं बोलना पिया कि नहीं। है जी अंदर भी आवाज़ नहीं जा रही, आवाज़ सैट करो जी। चलो जी मैं तो पिछे हो गया, यदि आवाज़ सैट करो जी तुसी हुण। आंदे ने उधर भी आवाज़ नहीं जा रही। मेरे दोस्तों तो बुजुर्गो मैं जिहड़ी बात कह रहा सा अल्लाह दी कलाम बदल नहीं सकती, लेकिन तौरात के अंदर ईसाइयां ने, इंजील के अंदर तौरात के अंदर यहूदियां ने, इंजील के अंदर ईसाइयां ने तहरीफ कर दी, बदल दी। जिहड़ी मौजूदा दौर के अंदर तुहानू तौरात नज़र आएगी या इंजील नज़र आएगी वो बदली हुई है। उहदे अंदर उन्हां दे मुफ्तियां दे फतवे भी मौजूद ने, उहदे अंदर उन्हां दे उलमा दीयां बातां भी मौजूद ने, अपनी असली हालत के अंदर नहीं। इत्थे मतलब की जे मैं तुहानू लंघदा दस जावां, खंदक खोद रहे सन मेरे सोहने पैगंबर, आप दे नाल सहाबा भी खंदक खोद रहे ने। खोददियां एक पत्थर आ गया ते बड़ा मजबूत पत्थर, बहुत जनाब अली सख्त पत्थर आ गया। ते सहाबा ने शिकायत की थी महबूबा एक पत्थर आ गया है। तो पत्थर जनाब अली बड़ी कोशिश कर दी है, बड़ी जनाब उहदे ते मेहनत लगा दी है, पत्थर अपनी जगह तो टस तो मस नहीं हो रहा। मेरे पाक पैगंबर रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कई फड़ ली, कुदाल पकड़ लिया, गैंती पकड़ ली। मेरे पैगंबर खंदक के अंदर उतरे। उस खंदक के अंदर उतर के ते मेरे पैगंबर ने अपनी जुबान अक़दस चो फरमाया व तम्मत कलिमत रब्बिका सिदकम व अदला ला मुबद्दिल लिकलिमातिही। ए अरशां वाले अल्लाह जी तुसी आप ही ते आख्या हर शय बदल सकती है पर मैं रब दी कलाम नहीं बदल सकती। अल्लाह तुसी आप ही फरमाया है हर शय बदल सकती है, मेरी कलाम नहीं बदल सकती। ये तुहाडी कलाम नहीं, ये तुहाडी मखलूक पत्थर है, तो इनू भी तब्दील कर दियो। ये ऐत पढ़ के मेरे सोहने पैगंबर ने इको कई मारी। मैं निसाई शरीफ के अंदर पढ़ रहा सा, एक कई दे नाल वो पत्थर इंज हो गया जिवें रेत दा बोरा हुंदा है। मैं इत्थे के भी गुजारिश कर दियां, आ गोडी गाडी लगे हाँ डेरे दा खूह दा कम कर दिया या होर जिंदगी के अंदर कोई मुश्किल आ जाए, मेरे पैगंबर ने जिथे सिखाया है अल्लाहुम्मा ला सहला इल्ला मा जअलतहु सहलन व अंत जअलल हज़ना इज़ा शि'ता सहला। जदों कोई मुश्किल काम है ना, फसिया काम होवे ना हो रहा होवे, या दुआ पढ़ लिया करो तो या फिर ए ऐत पढ़ के तुसी एक काम शुरू कर दो, अल्लाह आसानियां पैदा फरमा दे। अल्लाह अकबर। दूसरे मुकाम पे फरमाया कुल्लो कानल बहरु मिदादल लिकलिमात रब्बी लनफिदल बहरु क़ब्ला अन तनफद कलिमात रब्बी वलौ जिना बिमिस्लिही मददा। दुनिया कायनात अंदर ईसाई भी कोशिश कर रहा है, यहूदी भी कोशिश कर रहा है। अगर मुसलमानों को जनाब अली इस कुरान नू खो लिया जाए, कुरान नू दुनिया तो खत्म कर दिता जाए तो जनाब अली फिर असी कामयाब हो सकने, मुसलमानों ते गलबा पा सकने। वैसे तो गलबा पा चुके ने, हकीकत के अंदर इस वक्त तो गलबा पा चुके ने। मेरी जेब के अंदर भी है, तुहाडियां जेबां के अंदर भी है। ये इंटरनेट के जरिए साडे ते छा चुके ने। साडियां नमाज़ां दे टाइम उन्होंने ज़ाया कर दिते, साडे रात दे सौण दे जागण दे साडे टाइम उन्होंने ज़ाया कर दिते। मेरे दोस्तों तो बुजुर्गों इस इंटरनेट की दुनिया के अंदर मशगूल और मसरूफ हो गए। इस वास्ते जरा गौर करिया जे वो चाहते ने ना ये कुरान खत्म हो जाए तो अल्लाह फरमाते ने हर शय खत्म हो सकती है पर मेरा कुरान खत्म हो सकता। वलौ अन्नमा फिल अर्ज़ि मिन शजरतिन अक़लामुन वल बहरु यमुद्दुहु मिन बादिही सबअतु अबहुरिन मा नफ़िदत कलिमातुल्लाह। फरमाया लोगो हर शय खत्म हो जाएगी पर मेरी कलाम नहीं खत्म हो सकती। ये अल्लाह दी कलाम जे आई किधरों के संदाज नाल आई। फरमाया व इन्नहु लतंजीलु रब्बिल आलमीन नज़ल बिहिर रूहुल अमीन अला कल्बिका लितकून मिनल मुनज़िरीन। ऐ मेरे महबूब पैगंबर इसनू नाज़ल करने वाला मैं रब्बुल आलमीन, मैं जहाना दे परवरदिगार ने नाज़ल कीता है। इसनू लैके आने वाले रूहुल अमीन ने हजरत जिब्रील अमीन ने ते किदे वल लैके आए अला कल्बिका, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद
سارے پڑھو بھائی، سارے پڑھو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ علا قلبکا تواڈے دل تے اتاریا لتکون من المنذرین تاکہ تسی ایدے نال لوگاں نوں ڈراؤ، انہاں مشرکین مکہ نوں ڈراؤ، جنہاں دیاں کرتوتاں انہاں ورگیاں نے انہاں نوں ڈراؤ، جڑے گناہگار نے انہاں نوں جہنم دے عذاباں تو ڈراؤ، لتکون من المنذرین۔ اس مقام تے فرمایا قرآن کریم اللہ دی کتاب ہے، اور جس مقام نوں میں تواڈے سامنے تلاوت کیتا ہے نا، اس مقام تے اللہ تعالیٰ نے اس قرآن نوں نور آکھیا، نور۔ فرمایا وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم۔ فرمایا اسی تواڈے ول وحی کیتی ہے، اے روح دے ذریعے، جبریل دے ذریعے اسی اس قرآن نو تواڈی طرفے بھیجیا ہے، اے میرے سونے پیغمبر اسی یہ وحی اپنے حکم نال کیتی ہے۔ اور انہوں فرمایا اللہ دے پیغمبر نو فرمایا ما کنت تدری مل کتاب ولل ایمان، اس قرآن دے نازل ہون تو پہلا توانوں نہیں سی معلوم کتاب کیا ہے، توانوں نہیں سی معلوم کہ ایمان کیا ہے۔ کنوں کیا جا رہا ہے؟ جناب محمد رسول اللہ نو۔ ما تدری ما کنت تدری توانوں نہیں سی معلوم، تے اسی تے سنتے پھرنے ہاں کہ نبی عالم ما کان تے ما یکون ہوندا ہے، نبی نو 14 طبقاں دا علم ہوندا ہے، اسی انج سنتے پھرنے ہاں۔ میں ایک جگہ تے بیٹھا، ایک بندہ کہنے لگا جی وہ ولی کہدا ہے جدے سامنے 14 طبق روشن نہ ہون۔ میں کہا بزرگوں نہیں، 14 طبق نہ ولی واسطے روشن نے، نہ کسے نبی واسطے روشن نے، اے تے رب نے خود اعلان کر دیتا ہے۔ فرمایا قُل لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ۔ فرمایا محبوبہ اعلان فرما دیو آسمان اور زمین اندر جو جو چیز موجود ہے، فرمایا اس غیب نو اگر کوئی جاندا ہے تو دا نام اللہ ہے۔ کون جاندا ہے غیب؟ اللہ جاندا ہے۔ نبی واسطے یا کسی ولی واسطے 14 طبق روشن نہیں ہوندے۔ اور میرے سونے دوستو تے بزرگو، میرے پیارے دوستو تے بزرگو، میرے سونے پیغمبر اپنے گھر دے اندر اپنی چارپائی تے تشریف فرما سن۔ آپ دی چارپائی دے نیچے چھوٹا جا کتے دا بچہ بیٹھا سی، کتورا بیٹھا سی۔ جبریل نے وعدہ کیتا، میرے پیغمبر انتظار کر کر کے جبریل نہ آئے، آپ چارپائی نو چھوڑ کے باہر گئے۔ جس وقت میرے پیغمبر باہر گئے جبریل آ گئے۔ فرمایا تو وعدہ کیتا سی، اے نہیں لیٹ کر دیتی ہے؟ فرمایا محبوبہ جتے کتا ہوئے اتھے اسی آؤں دے، جتے کتا ہوئے اتھے اسی آؤں دے۔ اللہ اکبر۔ میرے دوستو ہونتے شوق نہ لوگ پال دینے، گود اندر بٹھان دینے، اپنے نال سوان دینے۔ اور کسے نے کیا خوب لکھیا سی، انہیں آکھیا کتا پالن آلے نو ماڈرن تے مجھاں گاواں پالن آلے نو کہندے نے اے تے جناب پرانے ذہن دا مالک ہے۔ جڑا کتا پالے وہ ماڈرن ہے اور روشن خیال ہے، تے اے جناب ہجی اوہی ذہن رکھ دینے۔ مجھ پالنا، مجھ دا دودھ پینا، گائے نو پالنا یا کسے جانور حلال نو پالنا او تے جناب علی جائز اور ثواب ہے۔ تے جڑا کتے پالنا ہے، جڑا شوقیہ پال دا ہے نا، او دے اعمال دے وچوں روزانہ کمی ہوندی جے۔ میرے سونے پیغمبر نے فرمایا بات دور نہ نکل جائے، میں عرض کر رہا سا میرے پیغمبر اگر جان دے ہوندے اس کتے دے بچے نو پجا دیندے کہ اتھوں پاجا، میرے نال جبریل دا وعدہ ہے۔ جبریل اوتھے نہ آئے جتھے کتے دا بچہ سی، تے میرے سونے پیغمبر نو بھی پتہ چلیا۔ تے غیب پھر کون جان دے نے؟ اللہ جان دے، صرف اللہ جان دے، صرف اللہ ہی جان دے نے۔ اچھا تسی سارے مل کے ایک بار کہو ہاں اللہ ہی جان دے نے۔ ایک ہے ہی، ایک ہے وی۔ اللہ وی جان دے نے، اللہ ہی جان دے نے، وی نہیں۔ وی والا کوئی اور ہوئے گا، اسی ہاں غائب اللہ ہی جان دے نے۔ اللہ تو علاوہ اور کوئی غیب جان دا نہ کوئی نبی جانے، نہ کوئی ولی جانے۔ وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ۔ اے میرے محبوب پیغمبر تو انہوں پتہ نہیں سی کتاب کیا ہے، ایمان کیا ہے۔ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا
فرمایا اس قرآن نو اسی نور بنایا. نور کیا جے اس قرآن نو اللہ تعالیٰ دی ذات نے. دوسرا مقام قرآن مجید دا فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. اے لوگو اسی تہاڈی طرف برہان دلیل نازل کیتی اور اے روشن نور واضح نور اسی تہاڈی طرف نازل کیتا. تیسرا مقام قرآن مجید دا فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. فرمایا تواڈے کول آ گیا اللہ دی طرفوں نور آیا جس دا نام کتاب مبین ہے. تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا. فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا. فرمایا لوگو ایمان لیانا ہے تے اللہ دی ذات تے ایمان لیانا ہے. ایمان لیانا ہے تے او دے سونے پیغمبر محمد کریم تے ایمان لیانا ہے. ایمان لیانا ہے تے اس نور تے ایمان لیانا ہے جنوں میں رب نے نازل کیتا ہے. اللہ نے کی نازل کیتا ہے؟ قرآن دا ایک اور مقام سماعت فرمائیے. فرمایا کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور. اے میرے پیغمبر اسی کتاب تہاڈی طرف نازل کیتی ہے. ایسی کتاب نازل کیتی ہے جڑی نور ہے. اس نور دے نال جڑے ڈوبے ہوئے نے اندھیریاں دے اندر, کوئی شرک دے اندھیرے دے اندر, کوئی کفر دے اندھیرے دے اندر, کوئی رسومات دے اندھیرے دے اندر, کوئی بدعات دے اندھیرے دے اندر, ہر قسم دے اندھیریاں چوں نکال کے تسی روشنی دی طرف لے آؤ, اس نور دی طرف لے آؤ. اس واسطے اسی اس کتاب نو نازل کیتا ہے. قرآن دا ایک اور مقام فرمایا وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ إِلَيْكَ مُبَارَكٌ وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ مُصَدِّقُ الَّذِي بَيْنَ يَدَيْهِ وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا. اس کتاب نو اسی نازل کیتا ہے. اللہ فرماندے نے جڑی بڑیاں ہی برکتاں والی. قرآن برکتاں والی کتاب ہے. کیوں جی؟ قرآن برکتاں والی کتاب ہے. کئی بار جائیے نا کسی کارخانے دے اندر جائیے, شہر دے اندر کسی دکان دے اندر انج کر کے نا لوہے قرآنی لٹکائی ہوندی ہے, الف لام میم الف لام صاد کاف والقرآن المجید. اس طرح جڑے الفاظ نے نا جنہاں نو حروف مقطعات کیا جاتا ہے اونا لوہے قرآنی بنا کے لوگاں نے لٹکائی ہوندی. میں پوچھدا ہونا اے کی ہے؟ اے جی اے لوہے قرآنی ہے. کادے واسطے لٹکائی ہے؟ اے جی اے بابرکت چیز ہے اس واسطے لٹکائی ہے. میں کہ صرف اے حرف بابرکت نے؟ قرآن دے تے 3 سپارے ہی بابرکت نے. کیوں بھئی یہ ایمان ہے نا تہاڈا بھی؟ قرآن دے 3 سپارے ہی بابرکت نے نا. تے اللہ خود کہہ رہے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ. اے کتاب قرآن مجید اسی اس نو نازل کیتا ہے. بڑیاں برکتاں والی کتاب ہے, بڑیاں ہی برکتاں والی کتاب ہے. اللہ رب العالمین دی ذات گرامی نے فرمایا مصدق الذی بین یدیہ. اے کتاب تے جناب اپنے تو پہلیاں کتاباں تورات دی وی, زبور دی وی, انجیل دی وی تصدیق کر دی ہے. وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا. تاکہ تسی محبوبہ مکے والیاں نو اور گردو پیش والیاں ساریاں نو اس کتاب دے نال لوگاں نو اللہ تو ڈراؤ, اللہ دا ڈر انہاں دے دل اندر پیدا کرو. ایک اور مقام تے فرمایا وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. فرمایا اس کتاب نو اسی تہاڈی طرف نازل کیتا ہے جڑی بڑیاں ہی برکتاں والی ہے. اس واسطے فَاتَّبِعُوهُ یہ دی پیروی کریا جے, یہ دے پیچھے چلیا جے. جویں فرمایا نا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ نے فرمایا میرے سونے دی اتباع کرو, میرے سونے دی تابعداری کرو. انجی فرمایا فَاتَّبِعُوهُ, اس قرآن دی اتباع کریا جے. اے دے اندر جڑے میں احکام بیان کر دیتے نے انہاں تے عمل کریا جے. اللہ نے فرمایا یا اللہ ملے گا کی؟ کیوں میرے چھوڑا والا دے دوستو کی ملے گا؟ فرمایا میری رحمت ملے گی, میری برکت ملے گی تے قرآن نال, رحمت ملے گی تے قرآن نال اندھیریاں چوں نکل سکنے ہاں, روشنی دی طرف آ سکنے ہاں تے جناب قرآن نال. قرآن اللہ دی کلام ہے. قرآن نو اللہ نے نازل کیتا, جبریل لے کے آئے. اللہ بھی عظمت والے, اللہ بھی شان والے. اللہ اکبر. جویں اللہ سب تو بڑا ہے ایویں میرے پروردگار دی شان بھی سب تو بڑی ہے.
اس واسطے وہ بابرکت رب نے کیونکہ وہ بھی ذات بابرکت ہے. تبارک الذی نزل الفرقان تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا اللہ دی ذات بڑیاں برکتاں والی, قرآن بھی بابرکت کتاب, اللہ دی ذات بھی بڑی بابرکت ہے. اس بابرکت ذات نے اس کتاب نو نازل کر دیتا. دوستو اللہ نے نازل کیتا تے نازل کادے واسطے کیتا؟ ایک اور مقام قرآن مجید دا فرمایا کتاب انزلناہ الیک مبارک, اے کتاب اسی تواڈی طرف نازل کیتی ہے بڑیاں ہی برکتاں والی ہے. یا اللہ کادے واسطے نازل کیتی؟ فرمایا لیدبروا آیات. نہ تہاڈا مزاج ہے میرے والا, نہ میرا مزاج ہے تہاڈے والا. تے چوتھی گل تے پنجویں گل تے چھویں تے آخری گل, سپیکر بندہ مارو ہے بھاویں بھاگ غصہ کرے تے بھاویں راضی ہون. ایتھے بھی میرا قصور ہے بھاجی, میں پھر اینوں چھڈ دینا پراں کر دینے. یہ نال تے ایڈا سوہنا ہے وہ بھائی اشفاق پتہ نہیں آیا کہ نہیں, آندا رہندا سویرے دے درس چوں قرآن پڑھیا کرو. سویرے چھوٹا جہا درس ہوندا ہے, میں ایویں دو چار گلاں کر کے مکان دی کوشش کرنا, وہ آندا قرآن پڑھو قرآن پڑھو. نہیں انج رولا پائے گا یہ تو چونج کوئی ہے سسٹم تو نہیں, تو پھر میں لگا جنی دیر تک مینوں اللہ توفیق دے گا. سا نہیں اگے تو نہیں, میں بھا نوں چنگی طرح ویکھیا اگے بھی جتھے لایا نا انہیں ٹھٹ ہی بن دیتا ہے. لیکن اج جڑا ہے نا یہ نہ میرا قصور ہے نہ یہ قصور ہے, کوئی اللہ تعالیٰ دی ذات اللہ ہی کوئی نہ پروگرام اس طرح دا ہون ڈیا ہے. بہرحال سنو میرے دوستو تے بزرگو, میں اللہ دا کتاب اللہ دا قرآن پڑھ رہا ہوں, اللہ دی کتاب پڑھ رہا ہوں. فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب. اللہ دا قرآن کہندا ہے اللہ دی یہ کتاب دی, اللہ فرماندے نے میری یہ کتاب ہے, میرے محبوب پیغمبر اس نو اسی تواڈی طرف نازل کیتا ہے, بڑیاں برکتاں والی ہے. اللہ جی کادے واسطے نازل کیتا؟ فرمایا لیدبروا آیاتہ, تاکہ میریاں آیاتاں دے اندر غور و فکر کرو, میریاں آیاتاں نو جناب انہاں دے اندر تدبر و تفکر کرو, غور و فکر کرو. جڑے اللہ دے بندے ہوندے نے انہاں دی خوبی انج کر کے بھی بیان کیتی. فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. لوگو میرے جڑے بندے نے آسمان تے زمین دی تخلیق دے اندر غور و فکر کر دینے تے غور و فکر کر کے کس عالم دے اندر بیٹھے کھلوتے ہر حال دے اندر جناب غور و فکر کر دینے اللہ دی تخلیق دے اندر, تے نتیجہ یہ کر دینے یا اللہ ایس آسمان دے اندر ایس زمین دی چھاتی تے جیڑی بھی تسی شے کوئی پیدا کیتی ہے, کوئی شے بھی بیکار تے فضول پیدا نہیں کیتی. سبحانک فقنا عذاب النار. اللہ تسی پاک جے ہر عیب تو, ہر نقص تو, ہر کمزوری تو تسی پاک جے. سانو جہنم دے اگ دے عذاب تو سانو اللہ محفوظ فرمانا. میرے دوستو تے بزرگو اے غور و فکر کرن والی کتاب ہے. اے دے اندر پہلیاں امتاں دا بھی ذکر ہے, پہلے لوگاں دا بھی ذکر ہے. میرے دوستو تے بزرگو اس کتاب دے اندر انہاں دے قصے کہانیاں اللہ نے بیان کیتیاں ساڈی عبرت واسطے. قرآن دے اندر جنت دا ذکر ہے ساڈے شوق واسطے, قرآن دے اندر جہنم دا ذکر ہے سانو اللہ دے عذاباں تو جہنم تو ڈران واسطے اللہ نے ذکر کیتا. آئیے میں عرض کر رہا سا, اللہ نے فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا. لوگو ایمان لے او اللہ دی ذات تے, اللہ دے سونے پیغمبر تے اور اس نور تے انزلنا جڑا اسی نازل کیتا, اللہ نے قرآن نو نازل کیتا. تیسرا وہ چوتھا مقام اس مقام تے فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون. فرمایا جڑے لوگ ایمان لے آندے نے اس قرآن تے, میرے سونے نبی تے ایمان لے آندے نے, میرے سونے پیغمبر دی دین دے معاملات اندر مدد کر دے نے, رب العالمین فرما دے نے, تے پھر اس قرآن دے اس نور اس روشنی دے پیچھے لگ دے نے, اے دی پیروی کر دے نے. اے لوگ جے کامیاب جنتی لوگ جے جڑے قرآن نو منن والے نے تے قرآن نو پڑھن والے نے. قرآن پڑھن والے کون؟ کیا قرآن نے؟ جنتی کامیاب.
فمن زحزح عن النار وادخل الجنہ فقد فاز لا يستوي اصحاب النار واصحاب الجنت اصحاب الجنت هم الفائزون۔ فرمایا لوگو جنتی تے دوزخی برابر نہیں۔ اللہ جی جنتی تے دوزخی برابر کیوں نہیں؟ فرمایا اس واسطے کہ جڑے جنتی لوگ نے وہ کامیاب لوگ نے، جنتی کامیاب نے۔ جڑا اس قرآن دی اتباع کرے گا، قرآن دے احکام نو منے گا، اس نو اللہ تعالیٰ دی ذات نے کامیاب قرار دیتا جائے۔ اللہ اکبر۔ تے قرآن میں تو انہوں دسیا ہے یہ سراپہ رحمت بھی ہے، سراپہ برکت بھی ہے، اللہ دا کلام ہے، اللہ نے اپنے سونے نبی تے نازل کیتا ہے، اور قرآن دی شان ہے جے اللہ پاک نے ایدیاں قسمہ چکیاں نے۔ تسی بھی چک دے ہو نا؟ نہیں چک دے تے تواڈے کو چکائیاں جاندیاں نے نا؟ ہاں کدی جڑا مسیتے نہ وڑیا ہوئے تے نیاں دین تے وڑدا ہے کہ نہیں؟ واڑ دیو کہ نہیں؟ کدی نہ مسیتے آیا ہوئے اس نو جناب آؤ قرآن دے سر تے رکھو نا میرے دوستو۔ اے قرآن نیاں دین واسطے نہیں آیا، اے قرآن قسماں جھوٹیاں چکن واسطے نہیں آیا، اے قرآن اللہ دی کلام آئیے۔ فرمایا وَاتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنَ الْكِتَابِ وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَىٰ عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ یہ قرآن پڑھن واسطے آیا، پڑھن واسطے۔ پھر میرے سونے پیغمبر نے فرمایا جڑا بندہ اس نو پڑھدا ہے نا، ایک حرف دے بدلے اللہ تعالیٰ انہوں 10 نیکیاں دین دے نے۔ جڑا ایک حرف پڑھدا ہے نا، ایک حرف پڑھن والے نو 10 نیکیاں۔ تے آپ نے وضاحت فرمائی، آپ فرماتے نے میں یہ نہیں کہندا کہ الف لام میم ایک حرف ہے، آپ نے فرمایا الف ایک حرف ہے، لام ایک حرف ہے، میم ایک حرف ہے، یہ 3 حرف نے۔ جڑا بندہ الف لام میم پڑھ لیندہ ہے، اللہ او دے نامہ اعمال اندر 3 نیکیاں لکھ دیندے نے۔ اور قرآن تے او اللہ دی بابرکت کتاب ہے، ایسی عظیم کتاب ہے، اگر اس قرآن دے اندر پڑھ دیاں فرعون پڑھو تے 50 نیکیاں۔ قرآن پڑھ دیاں فرعون دا نام لے لو، صرف قرآن پڑھ دیاں اونج پاویں سارا دن پہ آکھو فرعون فرعون فرعون، ایک نیکی نہیں لبدی۔ شیطان پڑھو قرآن پڑھ دیاں تے پھر بھی 50 نیکیاں، او دے بھی 5 حرف، اے دے بھی 5 حرف۔ اے تے قرآن دی عظمت ہے، تے دی عظمت نو اور 4 چاند لگاندیا ہویا میرے پروردگار نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ فرمایا یاسین والقرآن الحکیم، یاسین بھی حروف مقطعات، ایدہ بعض نے ترجمہ کیتا ہے اے سردار نبی والقرآن الحکیم، قسم مینوں قرآن حکیم دی، حکمتہ والے قرآن دی، جڑا مسائل بیان کردا ہے تو دے اندر بڑیاں ہی حکمتہ نے اس قرآن دی قسم۔ ایتھے آکھیا قرآن حکیم۔ دوسرا مقام فرمایا صاد والقرآن ذی الذکر، فرمایا قسم ہے مینوں قرآن نصیحت والے دی، ایتھے آکھیا قرآن حکمت والے دی، اوتھے آکھیا قرآن نصیحت والے دی۔ تیسرے مقام تے فرمایا قاف والقرآن المجید، فرمایا قسم ہے مینوں قرآن بزرگی والے دی۔ چوتھے مقام تے فرمایا حامیم والکتاب المبین، قسم ہے مینوں اس کتاب مبین دی جڑے بھی مسائل نو بیان کردا ہے، صاف تے واشگاف مسائل ہوندے نے، انہاں دے اندر کسے قسم دا اختلاف نہیں ہوندا۔ افلا یتدبرون القرآن ولو کان من عند غیر اللہ لوجدوا فیہ اختلافا کثیرا۔ اللہ دا قرآن کہندا ہے او لوگو قرآن نو کیوں نہیں پڑھ دے، قرآن دا ترجمہ کیوں نہیں پڑھ دے، قرآن دی جناب تلاوت کیوں نہیں کر دے، قرآن دے وچ غور و فکر کیوں نہیں کر دے۔ اگر ایک قرآن کسی اور دی طرف ہوندا ہے دے اندر اختلاف ہوندا، الف لام میم تو لگ جاؤ، نہیں سورہ فاتحہ دی الحمد شریف تو لگ جاؤ، من الجنت والناس تک پڑھو، پورے قرآن دے 3 سپاریاں دے اندر کدے اختلاف نظر آنا، کدھر اختلاف نظر نہیں آئے گا۔
اس واسطے غور و فکر کرنا ہے، اس قرآن دے اندر کرو۔ ایک قرآن مجید بھی آکھیا، قرآن حکیم بھی آکھیا، نصیحت والی کتاب بھی آکھیا، کتاب مبین بھی آکھیا۔ اے اللہ نے قسمہ چکیاں، اے دا مطلب ہے اے کوئی بڑی وڈی شے ہے، بڑی وڈی عظمت والی کتاب ہے۔ اللہ رب العالمین قسمہ کھا رہے ہیں۔ تے جڑا پہلا مقام میں پڑھیا ہوتے ایک قسم کیوں کھادی ہے؟ کیونکہ قسم جدوں بھی کھادی جاندی ہے، ساریاں دی وضاحت نہیں، میں مختصر بات کر کے اگے چلنا چاہنا۔ قسم تا کھادی جاندی ہے کہ مد مقابل جڑا ہوندا ہے انہوں یقین دلان آستے۔ تے ایک کدوں نازل ہوئی ہے وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِنْدَهُ عِلْمُ الْكِتَابِ۔ فرمایا میرے محبوب پیغمبر کافر کہندے نے تو اللہ دا رسول نہیں، تو اللہ دا نبی نہیں، تو رسول نہیں، تینوں آندے نے رسول نہیں۔ میں آنا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ اے میرے محبوب پیغمبر مینوں حکمت والے قرآن دی قسم ہے کہ تسی اللہ دے رسول جے۔ انہاں آکھیا تسی رسول نہیں، رب نے قرآن حکیم دی قسم کہا کیا انک لمن المرسلین، محبوبہ تسی اللہ دے رسول جے۔ ایک قسم چک کے رب نے فرمایا کہ قرآن حکمت والے دی قسم کھا دے۔ اللہ اکبر۔ قرآن اللہ دی کیسی کتاب ہے میرے دوستو تے بزرگو۔ آخری بات میں کراں، قرآن کریم نو اللہ نے کی فرمایا جے؟ فرمایا یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اے لوگو تواڈے کول نصیحت آ گئی اللہ دی طرفوں، اے نصیحت قرآن تواڈے کول آ گیا اللہ دی طرفوں۔ اینو اللہ نے کی بنایا؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حضرت مولانا احمد الدین احمد گرجاکی صاحب، شان قرآن، عظمت قرآن، حضرت مولانا محمد انور صالح صاحب۔ بس بھائی راجہ چھٹے آجے۔ قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ قرآن کیا ہے؟ اے نصیحت ہے، اور سینیاں دے اندر جڑیاں بیماریاں نے انہاں دی شفا ہے۔ سینیاں دیاں بیماریاں دی شفا ہے، شفا ہے نا۔ کسے انگریز نے کدی تعویز بنے ہیں؟ کوئی امریکہ دے اندر کوئی کان نجومی رہندا ہے، انہاں دا انج کم پیا چلدا ہے کافر ہو کے، تے مسلمان کدی کدو تعویز لین ٹریا، کدی کدو تعویز کئی آندے نے لو جی اسی کوئی غلط لینے ہاں، اسی تے قرآنی تعویز لینے ہاں۔ قاری عبد الرحیم کلیم میری جماعت دے عالی شان خطیب نے، انہوں نے ایک موقع تے فرمایا سی، انہوں نے آکھیا سی شاید نو بھی رب نے شفا کیا ہے، قرآن نو بھی رب نے شفا کیا ہے۔ شاید کھان نال شفا ملے گی، قرآن پڑھن نال شفا ملے گی۔ کدی انج بھی ہویا ہے کہ شاید شفا ہے تے بندے نے شیشی چ شاید پائی ہوئے تے اپنے گل بن لئی ہوئے۔ صرف قرآن گل بنن واسطے آیا ہے، نہ شام دی تلاوت، نہ فجر دی تلاوت، نہ تہجد دی تلاوت، نہ کسی اور وقت دی تلاوت۔ میرے دوستو تے بزرگو، آج کران دے اندر بے سکونیاں، کران دے اندر بے چینیاں، انہاں دے اسباب وچوں ایک سبب جے اسی اپنے کران دے وچوں قرآن دی تلاوت ختم کر چکے ہیں۔ وگرنہ کران دے اندر اس دی تلاوت ہوئے نا تے کوئی نہ آکے شکایت کرے مولانا سیف دی چابی تے میرے کول سی، تالا لگا سی، چابی بھی ہور کسے کول نہیں، تے سیف دے اندر کپڑے انج کٹے گئے جو میں کینچی نال ہوندے نے۔ اے کدی نہ کہنا پہ جے قرآن نال اسی دل لگا لئیے، انہوں اپنی روحانی بیماریاں دی شفا بنا لئیے، اس نو پڑھئیے، بال بچے نو پڑھائیے، آپ پڑھئیے، جناب علی پڑھئیے تو پھر ادھے تے عمل کریے، انشاءاللہ العزیز کسے قسم دی کوئی بیماری نیڑے نہیں آئے گی۔ پر ایک ختم ہونیاں نے روحانی بیماریاں قرآن پڑھن دے نال۔ باتاں اور کئی نے میرے برادر عزیز ماشاءاللہ حافظ محمد عدیل گرجاکی صاحب تشریف لے آئے نے، تے میں انہاں الفاظ تے اکتفا کردہ اپنی بات نو ختم کرنا۔ اللہ میرا تواڈا سب دا حامی و ناصر ہوئے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔